سرکار بنا لطف عطا کون کرے گا، امت لے رو رو کے دعا کون کرے گا، سرکار بنا لطف عطا کون کرے گا، امت لے رو رو کے دعا کون کرے گا، رب اپنے گناہگار نو بھیجے اودے در تے، رب اپنے گناہگار نو بھیجے اودے در تے، سرکار بنا معاف خطا کون کرے گا، سرکار بنا معاف خطا کون کرے گا، امت لے رو رو کے دعا کون کرے گا، سرکار دے بوہے تے جن پا لئے کلے، سرکار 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 جن پا لئے کلی، اس کلی دے عاشق نو جدا کون کرے گا، اس کلی دے عاشق نو جدا کون کرے گا، امت لے رو رو کے دعا کون کرے گا، اللہ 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 جدی نات پڑھیا آپ ظہوری، حق او دیاں نعتاں دا ادا کون کرے گا، حق او دیاں نعتاں دا ادا کون کرے گا، امت لے رو رو کے دعا کون کرے گا۔